ساڈے تشریف لائے ہن۔ جناب جاوید راز صاحب ساڈے بہت ہی پیارے بھائی قائد آباد توں تشریف لائے ہن۔ ہور وی بڑے بڑے اچھے اچھے شعراء موجود ہن۔ تے ہک تساں میرے نال وعدہ کرنا ہے بھئی ساڈے آخری شاعر جاوید راز صاحب ہوون یا جیہڑے وی ہون، انہاں نوں سن کے ونجنا۔ ایہہ مینوں پڑھن نہ دیندے، میں آکھیا میں وعدہ لے کے تاں پڑھساں۔ کیا بات۔ چلو ماشاءاللہ۔ اک نعتیہ شعر۔ او تاں خاصاں توں وی خاص ہن، توں تاں عاماں توں وی عام۔ واہ واہ۔ او تاں خاصاں توں وی خاص ہن، جاوید راز صاحب۔ او تاں خاصاں توں وی خاص ہن، توں تاں عاماں توں وی عام۔ عشق دے دعوے نہ کر، توں غلاماں دا غلام۔ کیا بات، واہ جی واہ۔ عشق دے دعوے نہ کر، توں غلاماں دا غلام۔ اور جس ہستی دے در تے آیا ہیں، اک انہاں دی نذر کہ ولی رب تائیں جاون دے رستے دسیندن، بڑے مہنگے سودے سستے چا دیندن۔ سبحان اللہ، واہ جی واہ، کیا بات۔ ولی رب تائیں جاون دے رستے دسیندن، بڑے مہنگے سودے ایہہ سستے چا دیندن۔ ایہہ لجپال لگیاں دی انج لج پلیندن، جو چوراں نوں قطباں دے درجے چا دیندن۔ سبحان اللہ، واہ جی واہ۔ بڑی مہربانی۔ اک میں دو دوہڑے انہاں واسطے سناونے نیں، جیہڑے اپنے بزرگاں نوں آہدن، پیو چپ کریں نا، اک واری بندیاں نوں گل کرن دے۔ واہ واہ۔ تاڑی مریا اک واری۔ واہ واہ۔ دو دوہڑے میں انہاں واسطے سناونے نیں، جیہڑے آہدن، پیو چپ کریں نا، اک واری بندیاں نوں گل کرن دے۔ بہت بڑا المیہ ہے۔ اج دے ساڈے معاشرے دا بہت بڑا بگاڑ ہے، اس دی عکاسی کر رہے ہاں اور تاکید کر رہے ہاں کہ ایہو جیہاں غلطیاں توں بچو۔ ہک بڈھڑے گل کرنی ہائی، ایہا سوچ سچیندا رہندا ہے۔ بھائی جاوید راز صاحب۔ ہک بڈھڑے گل کرنی ہائی، ایہا سوچ سچیندا رہندا ہے۔ اس پتر نوں مت اک دیونی ہے، شودا لفظ جڑیندا رہندا ہے۔ کیا بات۔ اس پتر نوں مت اک دیونی ہے، شودا لفظ جڑیندا رہندا ہے۔ تے اونوں مت دی لت دا علم وی ہے، اونوں مت دی لت دا علم وی ہے، تاں وی قاسم دیندا رہندا ہے۔ اولاد نوں فائدے دیون دے ڈھنگی جتن کٹیندا رہندا ہے۔ واہ جی واہ، کیا بات۔ اور اس بابے دا تاں بیچارے دا آخری ویلا ہئی، اوہدی موت دا ویلا قریب ہئی، اس کجھ وصیتاں کرنیاں ہن۔ تے او آہدا ہے کہ ہائی آخری ویلا بابے دا، پتہ پتر نوں چل نہ سکیا۔ بڑے آہدے نویں دوہڑے سناؤ، نویں سنائیں تے مڑ تسی چپ کر جاندے، مڑ میں پرانے سنانے تے حال کر دے۔ کیا بات۔ ہائی آخری ویلا بابے دا، پتہ پتر نوں چل نہ سکیا۔ ساری زندگی گل سمجھاون دا، دس پیو نوں ول نہ سکیا۔ ساری زندگی گل سمجھاون دا، دس پیو نوں ول نہ سکیا۔ تے رہیا قاسم باپ وصیت کردا، رہیا قاسم باپ وصیت کردا، دے پتر ہک پل نہ سکیا۔ رہیا قاسم باپ وصیت کردا، دے پتر ہک پل نہ سکیا۔ اوہدے کن اچ ہینڈ فری آئی، سن پیو دی گل نہ سکیا۔ اوہدے کن اچ ہینڈ فری آئی، سن پیو دی گل نہ سکیا۔ اور حوا دی دھی دا ہور مقام آہی، اج دی ہمشیر نوں کی آکھاں۔ کیا بات۔ حوا دی دھی دا ہور مقام آہی، اج دی ہمشیر نوں کی آکھاں، جیندے کن توں فون تاں لہندا ہی نہیں، عورت راہگیر نوں کی آکھاں۔ کیا بات۔ اور دفنی گئی غیرت مرداں دی، مردار ضمیر نوں کی آکھاں، جیندی بس تے بھین کنڈکٹر ہے، اس آلسی ویر نوں کی آکھاں۔ کیا بات، واہ جی واہ۔ اور عورت دے سر توں فیشن لاہی اے او چادر شرم حیا دی، جیہڑی پیو دی پگ دی وارث ہائی، نالے لج غیور بھرا دی۔ کیا بات۔ اور دھی جدن دی وکدی ویکھی اے بازار دے وچ حوا دی، انسان سدیندیاں شرم آندا اے، ہن قاسم قسم خدا دی۔ استاد جی، جواب شکوہ، جواب شکوہ سننا نا استاد۔ رجوکا صاحب جیہڑا ہے نا، میرے عزیز ہن تے دور دراز علاقے نے مشاعرے پڑھدن تے کجھ لوگ انہاں دے نال بڑیاں غزل تے دوہڑے دے بارے گلاں کردن۔ دو چار شعر غزل دے میں سنینا کہ مادی دور توں ہٹ کے گل کر، سارے لالچ سٹ کے گل کر۔ مادی دور توں ہٹ کے گل کر، سارے لالچ سٹ کے گل کر۔ جتھے گل انصاف دی ہووے، اتھے لازمی ڈٹ کے گل کر۔ جتھے گل انصاف دی ہووے، اتھے لازمی ڈٹ کے گل کر۔ خلق انسان دا زیور ہوندا ای، مٹھا بول نہ وٹ کے گل کر۔ خلق انسان دا زیور ہوندا ای، مٹھا بول نہ وٹ کے گل کر۔ تیری گل وی سننی کہیں نوں، کہیں دی گل نہ کٹ کے گل کر۔ واہ واہ۔ تیری گل وی سننی کہیں نوں، کہیں دی گل نہ کٹ کے گل کر۔ آنا ہوویں ٹیڈی دس توں، اپنے آپ توں گھٹ کے گل کر۔ آنا ہوویں ٹیڈی دس توں، اپنے آپ توں گھٹ کے گل کر۔ قاسم تینوں شیریں ملسی، پتھرو نہراں کھٹ کے گل کر۔ قاسم تینوں شیریں ملسی، پتھرو نہراں کھٹ کے گل کر۔ اور رب توں جے منوانی ہووی، اکھ چوں اتھرو جھٹ کے گل کر۔ تیرا نام کی ہے؟ رمضان صاحب دی فرمائش ہے جی۔ اے چن میری من، ایڈے فخر نہ کر، کسے دینہہ چانن کھسوا ویسیں۔ اے چن میری من، ایڈے فخر نہ کر، کسے دینہہ چانن کھسوا ویسیں۔ نہ چمک کے ٹپ اس نگری توں، ایویں گرہن دی زد اچ آ ویسیں۔ تے اتھے ہور ہک فرشی چن رہندا ای، جدوں نال اس دے ٹکرا ویسیں، یا توں فلک تے آون چھڈ دیسیں، یا او قاسم شہر ولا ویسیں۔ ہاں جی، فرمائش جناب آئی ہے۔ رج لین سوڑیاں سنگتاں دوستاں جی۔ رجوکا صاحب دے صاحبزادے دی فرمائش میں پوری کر لواں کہ پیسے دے معیار دی، پیسے دے معیار تے اج اچیاں شاناں بن گئیاں۔ پیسے دے معیار تے اج اچیاں شاناں بن گئیاں۔ چڑیاں واسطے ٹاہنیاں تیراں کماناں بن گئیاں۔ کیا بات۔ اور کوئی پراہنا بن کے رحمت آوندا نہیں بوہے اتے، بیٹھکاں جس دیندیاں قاسم دکاناں بن گئیاں۔ عادل گھر وچ کر نو سگیا ستھی ایں چودھار دا۔ عادل گھر وچ کر نو سگیا ستھی ایں چودھار دا، کیوں شریعت ہتھیں لینا ایں، امتی بن سرکار دا۔ اور دھی دا حق توں مار کے جاگیر دینا ایں پتر نوں۔ دھی دا حق توں مار کے جاگیر دینا ایں پتر نوں، مڑ وی آہنا ایں ٹل ونجے تیتھوں غضب جبار دا۔ فرمائشاں جی دو ترے ہن، پوریاں کر کے اجازت لیساں۔ فرمائش ہے جی کہ جداں رج لیں سوڑیاں سنگتاں توں، سنجیاں دا در کھڑکائیں چا۔ جداں رج لیں سوڑیاں سنگتاں توں، سنجیاں دا در کھڑکائیں چا۔ تیرے توڑ آون دے مل گھتساں، مینوں اپنی نیت وکھائیں چا۔ تے میں بھلا وتیاں، مینوں معافیاں دے، توں اتنے لفظ دہرائیں چا۔ سر تائیں جے تیدھروں وار نہ چھوڑاں، میرا قاسم نام وٹائیں چا۔ اور دلا چنگا رہسیں من ونج، منت میری اس بندے آلا کھاڑا ہی چھڈ دے۔ دلا چنگا رہسیں من ونج، منت میری اس بندے آلا کھاڑا ہی چھڈ دے۔ گیا کجھ نوں ڈلے ہوئے بیراں دا، پچھتاسیں ہاڑا ہی چھڈ دے۔ تے وس ونج سپ تے پر اس تے نہیں، او سپ توں ہی ماڑا ہی چھڈ دے۔ جتھے توڑ دے مان ہی نہیں قاسم شاہ، نرا ہاں دا ساڑا ہی چھڈ دے۔ اک نواں جیہا خیال ہے جی، ہے تاں پرانا، ذرا چلیا ہویا گھٹ ہے کہ مینوں کئی نہیں شکوے دشمناں تے، مینوں کئی نہیں شکوے دشمناں تے، غمخوار دا لٹیا ہویاں۔ واہ جی واہ۔ مینوں کئی نہیں شکوے دشمناں تے، غمخوار دا لٹیا ہویاں۔ راتیں ڈاکوآں توں نہیں دیندی ریہہ دلدار دا لٹیا ہویا۔ کیا بات۔ راتیں ڈاکوآں توں نہیں دیندی ریہہ دلدار دا لٹیا ہویا۔ تے مینوں قاسم، میرا قاسم نفرت کے کر لیسی؟ میرا قاسم نفرت کے کر لیسی؟ میں جو پیار دا لٹیا ہویا، کیویں دل جیہا ترکہ واپس ہوسی، سردار دا لٹیا ہویا۔ اور کسے دور اچ نانگ لتاڑ کے ملنا، تساں چیر کے بیلے کاں دے۔ جس لے میں پرانا دوہڑا سنائینا، اس لے تسی حال حال ختم دیو۔ جس لے نواں سنائینا، تسی سوچی پے جاندے ہو۔ اچھا، تساں کیویں، کیہڑی شے سننا چاہندے ہو؟ تہاڈے، چلو یار، دوہڑے توں بعد انہاں کول پچھنا ہے کیا تے۔ کسے دور اچ نانگ لتاڑ کے ملنا، تساں چیر کے بیلے کاں دے، نہ ڈرنا کالیاں راتاں توں، ہائے عادی سنجیاں راہاں دے۔ واہ جی واہ۔ تے پیا ذری اک فرق دیہاڑیاں نوں، گئے بدل مزاج تساں دے، اج چٹے دے قاسم نے سنجنیندے، او بندے ایں تاں نان چناں دے۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ تہاڈی کوئی فرمائش ہے تے تسی دسو جی۔ ڈھٹھی ہوئی قبر توں طنزیہ پچھیا تیرا کسے، ہاں، کسے ڈھٹھی ہوئی قبر توں طنزیہ پچھیا، ہک ناواقف راہگیر اے۔ تیرا کوئی نہیں سائیں گوئی دنیا تے، جیہڑا کر چھوڑی تعمیر اے۔ واہ جی واہ۔ تے اگوں رو کے قبر جواب دتا، ہک ہا سہی صاحب جاگیر اے، پر قاسم اس دیاں پیراں وچ پابندیاں دی زنجیر اے۔ مہربانی۔ اور ادوں سنگت دی پیگھ ہلاریوں ترٹی، ادوں موت دے دست دراز ہو گئے۔ واہ جی واہ۔ تے دوواں پاسیوں میں بیمار دے قاسم کل ترلے نظر انداز ہو گئے۔ واہ جی واہ۔ تے کجھ دیہاں بعدوں میری قبر دی سلھ تے اے رقم وی چند الفاظ ہو گئے، جو اے اس بدبخت دی تربت اے جتھے جیندیاں سجن ناراض ہو گئے۔ کیا بات۔